70,000 ملائکہ لے کے میں فرشاں تے جا رہا پاک زمین مبارک دے ساں پاک زمین مبارک دے ساں جا کے تے کتے ساڈے بھائی ایک منت لاؤ تے ساں مینوں لے چلو اے میں اس بادشاہ دی تھانوں جشن سنیدا کہ سبحان اللہ سبحان اللہ میں بعد شمار ہو گئے سرکار فطرت نو سرکار جبرائیل نے موڑے تے بٹھایا پرواز کرتے ہوں دن آ کے 70,000 نے ملائکہ نے مبارک تھی یا نبی اللہ تینوں ساڈے اللہ دی طرف مبارک ہوے تیرے گھر حسین دی آمد ہوئی گرمی ہے دری
يا